تجے مانے کنا مانے بہتر دے، تجے مانے کنا مانے بہتر دے، ہر یو نات خواند مدینے بہتر دے، وہی ہر یو نات خواند مدینے بہتر دے، تجے مانے کنا مانے بہتر دے، تجے مانے کنا مانے بہتر دے، ہر یو نات خواند مدینے بہتر دے، وہی ہر یو نات خواند مدینے بہتر دے، وہی دفاع دا ختم نبوت چ نکڑے، دفاع دا ختم نبوت چ نکڑے، او سنا دا کل کوشش پہ بہتر دے، سنا دا کل کوشش پہ بہتر دے، ہر یو نات خواند مدینے بہتر دے، وہی ہر یو نات خواند مدینے بہتر دے، تجے مانے کنا مانے بہتر دے، تجے مانے کنا مانے بہتر دے، ہر یو نات خواند مدینے بہتر دے، وہی ہر یو نات خواند مدینے بہتر دے، یا ورتا نصیب د کلمی خواگ دی، ورتا نصیب د کلمی خواگ دی، وی مسلمان رو رزقا پا دی بہتر دے، مسلمان رو رزقا پا دی بہتر دے، ہر یو نات خواند مدینے بہتر دے، وی ہر یو نات خواند مدینے بہتر دے، زر تجے مانے کنا مانے بہتر دے، تجے مانے کنا مانے بہتر دے، ہر یو نات خواند مدینے بہتر دے، ہر یو نات خواند مدینے بہتر دے، یا تدا انگریز پا پیشنون مڑگی، تدا انگریز پا پیشنون مڑگی، ملا ٹوپی ملا پٹکے بہتر دے، ملا ٹوپی ملا پٹکے بہتر دے، ہر یو نات خواند مدینے بہتر دے، ہر یو نات خواند مدینے بہتر دے، زر تجے مانے کنا مانے بہتر دے، تجے مانے کنا مانے بہتر دے، ہر یو نات خواند مدینے بہتر دے، ہر یو نات خواند مدینے بہتر دے، اے مالنگ جانت باطل تپونا، اے مالنگ جانت باطل تپونا، ہزار اللہ سار، ہر یو عالم دے جو بن دے بہتر دے، ہر یو عالم دے جو بن دے بہتر دے، ہر یو نات خواند مدینے بہتر دے، ہر یو نات خواند مدینے بہتر دے، زر تجے مانے کنا مانے بہتر دے، تجے مانے کنا مانے بہتر دے، ہر یو نات خواند مدینے بہتر دے، وہی ہر یو نات خواند مدینے وړاندې کیږي په ډیره مینه د هوم ډیجیټل سټوډیو پروډکشن له طرفه आवाज وړاندې کوي په ډیره مینه حافظ زاهد منصور، کلام د ډیر محترم شاعر دیوبند مالنګ جان، والسلام.